حکمرانوں کاش تواڈے دل بھی اللہ سے بنا دے. حضرت امیر المومنین آئے جلدی دے نال آئے بیت المال اندر پہنچاندے نے. آئے چل دیاں بیت المال دی اندر انج آٹے دا توڑا تھیلا اٹھایا آئے اپنے کندھے اندر رکھ لیا ہے. بسم اللہ الرحمن الرحیم. افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون. افحسبتم انما خلقناکم انسان سمجھدا ہے کہ میں بے مقصد ہی پیدا کیتا گیا واں. عبثا وانکم الینا لا ترجعون. اور اے بھی سمجھتا ہے کہ میری اللہ دے نال ملاقات نہیں ہوئے گی حالانکہ سارے دے سارے اس دی طرف لٹائے جان گے. آمنت باللہ صدق اللہ مولانا العظیم. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریا ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے انگن لا تعداد بے حد و حساب درود و سلام ہن. واجب الاحترام احترامات لائق میری معززات اسلامی ماؤ بہنوں اور سامعین و حضرات، اج دے اس خطبہ جمعہ دے اندر احساس اور ذمہ داری دے حوالہ دے نال انشاءاللہ تذکرہ کروں گا. اللہ ذوالجلال کولو دعا ہے رب کائنات صحیح بیان کرن دی توفیق عطا فرما دے اور اللہ سب نو عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرما دے. رب ذوالجلال نے اس دنیا تے جتنے بھی انبیاء نو مبعوث فرمایا ہے سارے نبی احساس اور ذمہ داری لے کے اس دنیا تے آئے، کیونکہ دین اسلام انسان نو سکھاندہ احساس اور ذمہ داری ہے. جیڑا انسان دین اسلام نو سمجھدا ہے اور اس بات نو بھی سمجھدا ہے
کہ ایک ویلا آن والا ہے کہ میں اللہ دے سامنے پیش ہونا ہے. او انسان ہر انسان دا ہر لحاظ نال احساس بھی کردا ہے اور اپنی ذمہ داری نو صحیح طریقے نال سر انجام دیندا ہے. اج اگر دیکھا جائے اس دنیا دے اندر ماں باپ جس طرح اپنی اولاد دا احساس کر دے اور ذمہ داری نبھاندے نظر آمدے نے، افسوس کہ اج اولاد اس طرح اپنے والدین دے نال احساس کردی نظر نہیں آمدی. حق تے یہ بنتا ہے کہ اولاد بھی اپنے والدین دا احساس کر جائے. جس طرح ماں باپ نے اپنی زندگی دے اندر ذمہ داریاں نو سمجھیا، اسی طریقے نال اولاد بھی سمجھ جائے. ہر انسان دا یہ حق بنتا ہے جیڑے بھی عہدے اندر ہے، اگر کوئی غریب ہے تو امیر دا حق بنتا ہے کہ اپنے غریب دا احساس کر جائے. اگر کوئی مالک ہے تو اپنے نوکر دا احساس کر جائے. اگر کوئی ڈاکٹر حکیم ہے تو اپنے مریض دا احساس کر جائے. اگر انسان اس دنیا تے رہندیا ہویا جانور اور اونا دی دیکھ بھال کردا ہے تے او دے اندر بھی اونوں چاہیے کہ اونا جانوراں دے نال احساس کر جائے. حضرات افسوس نال یہ بات کہاں گا کہ اس دور دے اندر احساس نام دی چیز ختم ہو گئی. بس اگر کوئی انسان احساس کردہ نظر بھی آمدہ ہے تو اس واسطے کہ دنیا والے مینوں کی کہیں گے، میں لہذا اس انسان دا احساس کر جاں. اگر کوئی انسان کسی ذمہ داری نو نبھاندا ہے تے اکثریت لوگاں دا اے ذہن ہوندا ہے کہ لوگاں نو دکھان واسطے لا تاکہ لوگ اس بات تے مینوں کہن کہ بندہ بڑا ذمہ دار ہے. خدا را اس دنیا دے اندر کوئی انسان کسی دا احساس کردا ہے دینی لحاظ نال تو اوندے بھی خلاف و نظر آمدے نے، پر حقیقت دے اندر احساس اور ذمہ داری نو وہی انسان نبھاندا ہے جیڑا انسان اپنے دل دے اندر عرش والے رب دا ڈر رکھدا ہے، اور ذمہ داری بھی وہی نبھاندا ہے جیڑا سمجھدا ہے کہ جڑی اللہ نے ذمہ داری مینوں دے دیتی ہے ان دے بارے مینوں کسے نہیں بلکہ اللہ نے سوال کر دینا ہے. اس واسطے احساس اور ذمہ داری انسان دی زندگی دے اندر رنگ لے کے آمدی ہے. رب ذوالجلال اعلان فرما رہے نے، اللہ فرمان دینے ام حسبتم، فرمایا سونے اعلان فرما دیو نا انی میں نہ میرے بندے آمدے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو. اللہ فرمان دینے افا حسبتم انما خلقناکم عبسا وانکم الینا لا ترجعون.
سونیا نبیاں انہاں نو کہہ دیو نا آیا کہ سمجھدے نے کہ اللہ ذوالجلال نے سانو پیدا کر دیتا ہے آئے ساڈا مقصد ہی کوئی نہیں حالانکہ رب ذوالجلال فرماندے نے وما خلقت الجن والانس الا لیعبدون رب ذوالجلال نے انسانوں تے جنات نو اللہ نے مقصد سمجھا دیتا ہے اللہ فرماندے نے میں جنات تے انسانوں اس واسطے پیدا کیتا ہے اللہ فرماندے نے تاکہ اے میری عبادت کر جان اللہ اکبر تے عبادت کندی کرنی ہے اللہ نے اے بھی مقصد سمجھا دیتا اور اللہ نے اے بھی ذمہ داری نبھا دیتی ہے اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اے دنیا جہان دیو لوگو تسا سارے دے سارے یا ایھا الناس اعبدوا ربکم فرمایا تسی اپنے رب دی عبادت کرو نا جن نے تانوں پیدا کیتا اور تواڈے تو پہلے لوگاں نو بھی پیدا فرما دیتا اے اللہ نے ذمہ داری عائد فرما دیتی ہے اور انسان دا مقصد بھی اللہ نے سمجھا دیتا ہے اللہ اکبر میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ اعلان فرما رہے نے اللہ فرماندے نے سونیا اعلان فرما دیو نا اینا میرے بندے ہم دے سامنے اللہ اکبر اللہ فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ فرمایا جیڑا بندہ اللہ اکبر جیڑا عمل کردا ہے اگر کسی نے اگر ذرا برابر بھی شر کیتی ہوئے گی اون دا بدلہ بھی اپنے رب دے سامنے پا لے گا اگر کسی نے اگر ذرا برابر بھی خیر کیتی ہوئے گی تو او بھی بندہ اپنے اللہ دے ہاں سامنے پا لے گا سونیا کدی سوچیا تے کرنا کدی احساس کریا تے کرنا ایسا اپنی زندگی دا احساس کریا کر جیڑی زندگی اے بڑی تیزی نال گزر دی جا رہی ہے اللہ اکبر آئے پتہ نہیں کہ اس انسان دی زندگی دی اے شام کس وقت ہو جائے آئے افسوس آج انسان اپنی زندگی دا احساس کر دیا نظر نہیں آمدا پر تے ادو پتہ لگے گا کہ جدو بندہ کل قیامت نو ایک ایک نیکی نو بندہ ترس جائے گا اللہ اکبر آج تے بندہ احساس نہیں نہ کردا اے ذمہ داری نہیں سمجھدا کہ میں نیکی کراں گا تے اللہ دے کولو اجر پا لاں گا میں نیکی کراں گا تے اللہ دے ہاں مقام پا لاں گا اللہ اکبر آؤ نا احساس اپنے ہر بندے نو احساس ہونا چاہیے اپنی زندگی دا اللہ اکبر رب ذوالجلال دی قسم ہے آئے بندہ کدی سوچے تے صحیح نا کہ میں دنیا دے اندر جیڑی اپنی اس زندگی نو گزار رہا ہاں کدی ام دے بارے خیال تے کراں تے صحیح نا اللہ اکبر کہ جیڑا وقت تیزی نال گزردا جاندا پیا آئے احساس ختم ہو گیا پر کی آمدے نے آئے جہان میٹھا اگلا کنے ڈٹھا نانا میرے ویران آنا ربی
ذل جلال اے قرآن دے ایک مقام دے اللہ احساس کروا رہے نے جنہ لوگاں نے اپنی زندگی نو اہمیت نہیں دی تھی، جنہ لوگاں نے نیکیاں نو اہمیت نہیں دی تھی۔ اللہ اکبر تے اللہ فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ۔ آج تے بندہ نہیں نہ سمجھدا کہ جیڑی میں اپنی زندگی گزاریاں تے انہاں نیکیاں نو میں سنبھال کے رکھ لاں، آئے پل کل قیامت دا دن ہوئے گا تے بندے نو پھر پچھتاوا لگے گا، آئے میں اپنی اس زندگی دا کچھ احساس کر لیندہ۔ آئے اللہ فرماندے نے وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُؤُوسِهِمْ، فرمایا کل قیامت دا دن ہوئے گا جنہ اپنی زندگی دا خیال نہیں کیتا، جنہ اپنی زندگی دا کوئی مقصد نہیں بنایا، جنہ اپنی زندگی دے اندر ذمہ داری نو نہیں سمجھیا، کیونکہ اللہ نے ذمہ داری بیان کر دیتی ہے یا ایوہ الناس اعبدوا ربکم، کہ میری عبادت کرے آجے جنہ دنیا تے رہ کے آئے اپنیاں من مانیاں کیتیاں، جنہ دنیا تے رہ کے اللہ اکبر رات دے دن ضائع کر دیتے، آئے احساس نہ کیتا اللہ اکبر اپنی زندگی دا تے انہاں چھوٹیاں چھوٹیاں نیکیاں نو اللہ اکبر ضائع کر دے رہے۔ اللہ کے اللہ فرماتا کہ اللہ فرماندے نے کہ لوگ قیامت دا دن ہوئے گا تے پھر انہاں نو احساس ہوئے گا، آئے ہم کنگے ربا اسی جہنم نو دیکھ لیا ہے، ربنا ابصرنا، اللہ میری توبہ، آقا فرماندے نے کنگے ربا سا جہنم تک لئی ہے، وسمعنا، اللہ ایسا عذاب نو اللہ سا اپنے کنہ نل بھی سن لیا ہے، تے فرجنا نعمل صالحاً، اللہ ایک دفعہ دنیا تے پہ دے اسی نیک عمل کر کے آ جاواں گے۔ اللہ میری توبہ اکنگے انا موقنون، اللہ ہون سانو احساس ہو گیا ہے، اللہ ہون سانو یقین ہو گیا ہے، آنا سونے اپنی زندگی دے اندر اللہ اکبر اپنی اس زندگی عارضی زندگی دا آئے جندہ پتہ ہی کوئی نہیں، آئے کس والے اس زندگی دی شام ہو جائے، اس زندگی دا احساس کر لینا، اللہ اکبر میں صدقی جاواں، آنا اپنی اس زندگی تے اندر آئے جتھے اپنا احساس کرنا ہے، آؤ نا اللہ ذل جلال اعلان فرما رہے نے، اللہ فرمان دینے یا ایوہ الناس یا ایوہ الذین آمنوا قو انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم وما امرهم ویفعلون ما یؤمرون۔
اللہ فرماندے نے احساس کرنا اللہ گندا کرنا ہے اللہ ایمان والے انو اللہ اعلان فرما رہے نے یا ایھا الذین آمنو اے ایمان دا دعویٰ کرنے والو کو انفسکم بچاؤ اپنے آپنو اللہ کس چیز تو بچانا ہے اللہ فرماندے نے انفسکم اہلیکم نارا فرمایا بچاؤ اپنے آپنو تے اپنے اہل و عیال نو اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اللہ دے ایسے فرشتے اللہ اکبر جڑے غضب تے غصے نال کھڑے نے اے اللہ دی طرف اشارے دے منتظر نے اے جڑے اللہ دی نافرمانی کر دے نظر نہیں آن گئے اللہ اکبر جہنم دے آمدہ اے سخت عذاب دین واسطے علیہا ملائکۃ غلاظ شداد اللہ یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون اللہ میری توبہ سونیا کدی غور تے کریا کرنا آج بندہ اپنا احساس نہیں کردا نظر آمدا آئے بندے نو ذرا گرمی لگ جائے کتے بندہ اسی دا انتظام کر دے بندے نے سفر کرنا ہوئے تے بندہ ایئر کنڈیشن والی گڈی دا انتظام کر دائے پر سونیا کدی غور تے کریا کرنا اے دنیا دا سفر ایک دن ختم ہونے والا ہے اللہ اکبر ایک ویلان والا ہے کہ اس گڈی اندر بے جانا ہے جندی کھڑکی کوئی نہیں اس گڈی اندر سوار ہو جانا ہے او ویرا جدہ دروازہ کوئی نہیں اے جندہ روشندان تیرا عمل ہوئے گا جدیاں روشنائیاں تیرے عمل ہوں گے اے کدی سوچیا تے کرنا اللہ اکبر کہ میں زندگی دے اندر اللہ اکبر وقت گزار دا جا رہے ہیں اللہ اکبر کدی قبر دا بھی خیال کیتا کہ نہیں آنا رب احساس پیدا کروا رہے نے اللہ فرماندے نے بچاؤ اپنے آپنو اللہ اس تو بعد کی حکم ہے اللہ پھر اپنے بندیانو ایمان والے بندیانو پھر ایک اور ذمہ داری دین دے نظر آ رہے نے اللہ فرماندے نے انفسکم و اہلیکم نارا بچاؤ اپنے آپنو تے اپنے اہل و عیال نو اللہ اکبر میں حدیث پڑھ رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ ہر بندہ جھیڑا ہے اللہ اکبر اپنی رائے دا نگہبان ہے کہ ہر بندے نو اوم دی رائے بارے پوچھیا جائے گا اندہ کی مطلب ہے آقا فرماندے نے اگر خامد ہے تے انہوں بیوی بارے پوچھیا جائے گا بیوی ہے نا تے انہوں اپنے خامد دے بارے سوال کیتا جائے گا اولاد ہے تے ماں باپ دے بارے پوچھیا جائے گا ماں باپ نے تے اپنے انہاں دی اولاد دے بارے پوچھیا جائے گا ہمسایہ تے ہمسایاں دے بارے پوچھیا جائے گا فرمایا ہر بندہ اپنی رائے دا آقا فرماندے نے نگہبان ہے آئے ان دے بارے سوال کر دیتا جائے گا پر سونیا کدی سوچتے صحیح نا آئے ایسا کنہ کو خیال کیتا اللہ اکبر اپنے جسم دا تے اپنی اولاد دا اہلیکم نارا کہ اسی اپنے اہل و عیال دا اساں کدی اپنے گھر والیاں دا اساں کنہ کوئی احساس کیتا ہے اسی آپ تی چاہنے ہیں کہ جہنم تو بچ جائیے اے کدی ساڈا اے بھی دل کیتا ہے اے میں آپ نماز پڑھنا تے میرا بھائی بھی نماز پڑھ لے میں آپ نماز پڑھنا
پڑھنا تے میرا جناب اللہ اکبر جناب میرا ہمسایا بھی نماز ادا کر لے, میں آپ نماز تے پڑھنا, میری بیوی بھی نمازی بن جائے. فرمایا احساس تے ذمہ داری اللہ ذوالجلال نے واضح کر دیتی ہے. اللہ اکبر. حضرت پتہ لگتا پیا قیامت دے دن سوال ہو جائے گا احساس تے ذمہ داری دے متعلق. آیا کہ تینوں کنہ کو اپنا خیال سی تے اپنے گھر والے ہم دا خیال سی. اللہ اکبر. آؤ نا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بچہ 7 سال دا ہو جائے تے آقا فرماندے نے اونوں نماز دا کہہ دیو. اگر 10 سال دی عمر نو پہو جائے تے اللہ نے ذمہ داری دا آرڈر لا دیتا ہے کہ انہاں دا بستر بھی الگ کر دیتا جائے تے انہوں ماریا جائے اگر ان نماز دے قریب نہیں آمدا. اوے پتہ لگدا پیا اللہ احساس تے ذمہ داری دا اللہ حکم دے رہے نے تاکہ تسی آپ بھی بچ جاؤ تے اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو بچا لو. اللہ کندے تو بچانا ہے. اللہ فرماندے نے وقودها الناس والحجارہ. اللہ فرماندے نے جہنم دے اندر ہے جتے لوگ اج دنیا دے اندر لکڑا جلاندے نظر آمدے نے پر اللہ میری توبہ اللہ فرماندے نے میں جہنم اندر لکڑا نہیں چلاواں گا. اللہ فرماندے نے میں لوگاں نو جلا کے آنگا. اللہ میری توبہ. اللہ جہنم دی اگ نو سلگان گے. اللہ اکبر. جہنم دی اگ دی ہے تباش ہوگی تے انسانم دی وجہ تو ہے انساناں نو جلا دیتا جائے گا حتیٰ کہ پتھراں نو جلا دیتا جائے گا. او ویرا ذرا غور تے کرنا آنا احساس کر اپنی جام دا احساس کر اپنے گھر والے آمدا. آنا میں ایک نبی تینوں دکھان لگا آئے احساس کر دے جا رہے نے اپنی اولاد احساس کر دے نظر آ رہے نے. اللہ اکبر. حضرت یعقوب علیہ السلام نے تے آخری پھیلائے آئے اپنے بیٹیاں نو قریب بٹھا لیا اپنی اولاد نو قریب بٹھا لیا ہے. اللہ اکبر. اور ویرا کوئی دنیا دی فکر نہیں اے دنیا دی جائیداد دی فکر نہیں دنیا دے مال دی فکر نہیں. اللہ ذوالجلال اعلان فرماندے نے اللہ فرماندے نے سونیا نبیا او منظر اپنی امت دے سامنے رکھتے ہو نا. اللہ کیڑا منظر. اللہ فرماندے نے اللہ اکبر. ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنی ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحد و نحن لہ مسلمون. حضرت یعقوب علیہ السلام انج تشریف فرمانے اللہ اکبر بستر علالت پہنے تھے اپنے بیٹیاں نو انج اپنے کول بٹھایا ہے تھے آمدے نے میرے بیٹیو منو ایتے دسونا. اللہ اکبر. آمدے نے اذ قال لبنی ما تعبدون من بعدی میرے
ओ पुत्रो मैनू ये ते दसो ना मैं दुनिया तो जावांगा ते मेरे जान तो बाद तुसी किंदी इबादत करोगे। अल्लाह अकबर। देख लो एहसास हजरत यकूब अलैहिस्सलाम नो अपनी औलाद दा एहसास किन्ना है। अल्लाह अकबर। है तौहीद दा सबक समझांदे जा रहे ने हजरत पता है लगदा पिया हर माँ बाप दा हक बनदा है कि अपनी जिंदगी दे अंदर अपनी औलाद नू तौहीद सिखाए अपनी औलाद नू तौहीद दा दरस दे दे कि तुसा मरना कि इस हालत दे अंदर कि तुसा अल्लाह नाल शिरक नहीं करना तुसा अल्लाह अकबर मरना ते इस हालत दे अंदर कि एक रब नू तुसा इला समझ लेना है। अल्लाह अकबर। ते मैं सदके जावा हजरत यकूब अलैहिस्सलाम फरमांदे ने ए मेरे बेटियो अल्लाह अकबर इज काला ले बनी माता बुदूना मिम्बादी मेरे बाद तुसी किंदी इबादत करोगे। अल्लाह अकबर। असराल पता है लगदा पिया बाप अपनी औलाद दा एहसास जमदी वरी करदा नजर आ रहा है। हाय किते मेरी औलाद अल्लाह अकबर शिरक अंदर अपनी जिंदगी ना गुजार दे किते मेरी औलाद अल्लाह नू छड़ के हाय गैरां दे दर ते हाय अपना सिर ना झुका ले। हाय जिम्मेदारी ते एहसास दा जिक्र वेख लो हजरत यकूब अलैहिस्सलाम दी जिंदगी तो मिलदा पिया आए औलाद आंदी हे मेरे अब्बा जान हे साडे अब्बा जान कालू नाबुदू इलाहा व इलाहा आबाईका इब्राहीम व इस्माईल व इसहाक इलाहा वाहिद व नहनु लहू मुस्लिमून। आंदे ने साडे अब्बा जान असी ते उस इलाह दी है जिंदे है जनाबे इब्राहीम अलैहिस्सलाम इबादत करदे रहे असी ते उस इलाह दी इबादत कर जावांगे जिंदी जनाब हजरत इस्माईल अलैहिस्सलाम करदे रहे असी ते उस इलाह दी इबादत करांगे जिंदी इबादत हजरत इसहाक अलैहिस्सलाम करदे रहे ते फरमांदे ने इलाह वाहिद जेड़ा एक इलाह है। अल्लाह अकबर सुभान अल्लाह। हजरत पता है लगदा पिया कि हजरत यकूब अलैहिस्सलातु वस्सलाम आए दुनिया तो जा रहे ने ते अपनी जनाब औलाद दा इन्ना एहसास ते फिकर है कि मेरी औलाद किंदी इबादत करेगी बाद दे अंदर किन्नू अपना रब मन्नेगी। अल्लाह अकबर। मैं सदके जावा ए जनाब बाप ते अपने बेटियां दी अल्लाह अकबर फिकर लगी है अपनी औलाद दी एहसास लगी है। आए एक नबिया अल्लाह अकबर ते आए जनाब ए बेटा है आए अल्लाह दा नबी है ते जनाब अल्लाह अकबर बेटा है तेनू अपने बाप दी फिकर लग गई है। एक कौन ने हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम। अल्लाह अकबर। जिदो हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह दी तौहीद दा पैगाम इन्ना लोगां दे सामने रख दिता है ए मेरी कौम वालियो ए इलाह नहीं जे हो सकदे जिन्नानू तुसी रब मनदे ए इलाह नहीं जे हो सकदे। अल्लाह अकबर। हत्ता के ओना जालिमां ने हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दे इन्ना खिलाफ कदम उठा लेने ओना क्या किवें हो सकदा ए इब्राहीम जेड़ा अल्लाह अकबर साडे रब्बां दी तौहीन करदा। अल्लाह अकबर। इधर सब तो पहला
حضرت ابراہیم علیہ السلام نے اپنے ابا جان دے سامنے رب دی توحید دا پیغام دیتا ہے. اللہ اکبر. پتہ لگدا پیا ادھر باپ اللہ اکبر مشرک ہے تے بیٹا موحد ہے تے بجا بیٹے نو اپنے ابا جان دا بڑا احساس ہے کہ میرا باپ کتے جہنم اندر نہ چلا جائے. اللہ اعلان فرما رہے نے, اللہ فرماندے نے سونے اعلان فرما دیو نا اینا میرے بندے ہم دے سامنے. اللہ فرماندے نے از قالا لأبیہ یا عبدی لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا یا عبدی انی قد جانی من العلم ما لم یاتیک فتبعنی اہدک صراطا سویا یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. حضرت ابراہیم علیہ السلام نے تے اپنے ابا جان دی اتنی فکر لگ گئی ہے, اتنا احساس پیدا ہو گیا ہے. آمدے نے میرے ابا جان اللہ اکبر, آمدے نے سونے اعلان فرما دیو میری امت دے سامنے اے نقشہ بیان کر دیو حضرت ابراہیم تے انہاں دے باپ دا. تے آمدے نے اس قال علی ابی یا ابت لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا. اے میرے ابا جان تسی انہاں بتاں دی کیوں پوچھا کردے ہو اے جڑے نہ سن سکدے نے جڑے نہ ویکھ سکدے نے. اے میرے ابا جان جڑے نفع نقصان دے مالک نہیں تو ویرو ساڈا بھی خوب پیغام ہے. اے تسی جناب کیوں نہ قبراں دی پوجا کردے ہو جڑے منا مٹی تھلے پے نے, نہ تواڈی پکار سن سکدے نے, نہ تانوں اج تک کسے دا جواب قبر چوں جناب واپس ملیا ہے. اللہ اکبر. اے کیوں نہ دے سامنے التجا کردے ہو. اللہ اکبر. آؤ نہ احساس دین اسلام سکھا رہا ہے کہ کوئی جہنم اندر نہ چلا جائے تے جہنم دی اگ تو بچ جائے. ادھر حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے آمدے نے یا ابتی انی قد جانی من العلم ما لم یاتیک فتبعنی اہدک صراطا سویا. میرے ابا جان جڑا علم میں لے کے آیا او علم تواڈے کول نہیں, ایہو علم جڑا میں لے کے آیا نا اے اللہ دی طرفوں اے ہوئی صراط مستقیم ہے. تے میرے ابا جان تسی شیطان دی عبادت کر دیو. یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. اے ابا جان تسی شیطان دی عبادت کر دیو, شیطان تے اللہ دا بڑا نافرمان ہے. آؤ نا حضرت ابراہیم علیہ السلام نو اپنے باپ دا کنا احساس ہے تے پتہ کی ہم دینے
نے پہ آمدے نے یا آبادی انی اخافو ایام مسکا عذاب من الرحمانی، اے میرے ابا جان میں اس بات تو ڈرنا اللہ اکبر کتے اللہ دا عذاب توڑے تے واقع نہ ہو جائے فتکون للشیطان ولیا، اے تسی شیطان دے ساتھی بن گئے، اے کتے شیطانانی جہنم اندر داخل نہ ہو جاؤ۔ پتہ ہی لگ دے پیا اللہ اکبر احساس ہوئے تے انج دا ہو جائے اور ویرا کدی غور تے کریا کرنا اللہ اکبر ایتھے میں حکمرانوں بھی اللہ اکبر احساس تے ذمہ داری دا ایک پیغام دینا چاہنا وا اللہ اکبر مینو شہد آیا حضرت امیر المومنین حضرت عمر بن خطاب کا رضی اللہ تعالی اللہ اکبر دور خلافت ہے مدینے دیاں گلیاں تے حضرت امیر المومنین رات گشت کر دیاں ہے اپنی رائے دا خیال رکھ دیا کر دے ہے کوئی میری رائے دا بندہ ہے کوئی ایسا کرانا ہے کوئی رات دکھم در نہ گزارتے پھر ایک ویلہ ایسا بھی آ جامدہ ہے کہ جناب امیر المومنین اینج مدینے دیاں گلیاں دا رات گشت کر دیا اللہ اکبر تے اینا دنال اینا دا ایک غلام ہے جن دا نام اسلم ہے اے چل دیا حضرت امیر المومنین کی ویندن ہے کہ ایک خیمے دے قریب پہنچے تے ہائے روم دی آواز آمدی جا رہی ہے اس خیمے بچوں تے حضرت امیر المومنین اس خیمے دے قریب گئے تے پوچھیا کی حالات نے آئے تواڈے بچے کیوں روم دے جامدے نے اللہ میری توبہ آئے ماں نے جیڑا جواب دیتا ہے حضرت امیر المومنین دا دل آئے پگھل جامدہ ہے اما آمدی ہے آئے میں کی دسا میرے بچے ہائے پوک پیاس کی وجہ تو ہائے رات روم دے رہنے اجے تک روم دینے پہ ہائے میں اپنے چولے ہوتے ہائے ہانڈی اندر پانی پا کے رکھ دیتا ہے ہائے اپنے بچیاں نو احساس کرا رہی ہاں میں اپنے بچیاں نو اطمینان دے رہی ہاں تاکہ میرے بچیاں نو پتہ چل جائے آئے چولے اتے ہانڈی پئی ہے آئے اندر کھانا پک دے پیاں تے کھانا پکے گا تیار ہو جائے گا تے سانو مل جائے گا تے ماں دی ہے وے نوجوانا کیڑیاں گلا کرنا میں تے اپنی اولاد نو صبر دے رہی ہاں حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ نے سنیا کہ اس ہانڈی اندر آئے گوشت نہیں پکانڈیا اس ہانڈی اندر پانی ابلندیا اپنی اولاد نو ماں صبر تے دلاسا دی جا رہی ہے ہائے حکمرانو کاش تواڈے دل بھی اللہ سے بنا دے حضرت امیر المومنین ہائے جلدی دینال ہائے بیت المال اندر پہنچم دینے ہائے چل دیا بیت المال دی اندر انج آٹے دا توڑا تھیلا اٹھایا ہائے اپنے کندھے اندر رکھ لیا ہے تے نال اسلم غلام تے آمدہ امیر المومنین مینو اٹھا دیو آئے مینو چکا دیو آئے قرآن دی ایت حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو ویرو یاد آ جام دی ہے آئے وازرتوں وزر اخرى آئے قیامت نو آئے کوئی بندہ
اللہ اکبر کوئی بندہ کسی دا بوجھ نہیں اٹھائے گا ہر بندہ اپنے بوجھ نو اٹھاندہ نظر آئے گا تے جناب اسلم غلام کہن لگا اے امیر المومنین لیاؤ نا آٹے دا تھیلا میں اپنے سر تے رکھ لینا تے پیارے امیر المومنین فرماندے نے او پیارے اللہ اکبر آیا میں تینوں تھیلا پڑھا دیا تے کل نو تو میرا بوجھ چک لے گا آندے نہیں نہیں ہو سکتا اے پیاری امیر المؤمنین نے اللہ اکبر تھیلا اٹھایا اے جناب کچھ اناج لے آئے اے راشن لے گئے اس خیمے تک پہنچ جاندے نے اللہ اکبر اے میرے پیارے امیر المؤمنین توجہ میں رکھو اے پیارے امیر المؤمنین نے اے جناب چولہے اندر اے آپ لکڑا رکھ کے اے امیر المؤمنین نے اے پھوکا مار مار کے اللہ اکبر تمہیں دینا اے امیر المؤمنین دیا اے اکھاں چوں آنسو چل دے جا رہے نے اللہ اے آگ بال جھم دیئے آئے میں صدقے جاواں پیارے امیر المومنین آپ روٹیاں پکا لیندے نے ہانڈی تیار کر لئیے اللہ اکبر اور پیارے احساس تے ذمہ داری دا انہا خیال رکھے حضرت امیر المومنین نے اینج کھانا پک جاندے کھانا تیار ہو گیا ہے تے آپ سیڑ تے بے جاندے نے اللہ اکبر آئے نالے روندے جاندے نے آئے اللہ کی بن گیا آئے میری حکمرانی دے امدہ ہے میری رائے دائے حال اللہ اکبر آندے نے میں اونی دیر تک میں اس خیمے جو نہیں جاواں گا جب تک انہا بچیانو جتے روندے بیسا میں ہس دیا نہ ویکھلا امیر المومین بے جاندے نے آئے نہ بچیانے کھانا شروع کر لے آئے تاکہ کھانا کم دیا اے بچے سیر ہو جاندے نے آئے ویکھیا اللہ اکبر کہ نہ بچیاں دے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے آئے امیر المومنین دا دل ڈر گیا آئے دل گیا اندر اللہ تیرا شکر ہے اللہ انہوں کھانا نصیب ہو گیا اللہ اکبر حضرات کون حضرت امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں تے نہ احساس تے نی ذمہ داری میرے تے وے میں تے ڈرنا اللہ اکبر کے فرات دے کنارے تھے اگر کوئی کتا بھوکا مر جائے اے مینوں اوندہ بھی اللہ دے سامنے حساب دینا پہے گا او ویرا کیوں نہیں یہ خیال کر دے اللہ اکبر تے احساس تے ذمہ داری دا آنا کیوں آج تیرا خون سفید ہو گیا آئے کیوں نہیں ہوں احساس کردہ اپنی بیوی دا کیوں نہیں ہوں احساس کردہ اپنے نوکر دا کیوں نہیں ہوں احساس کردہ اپنے ہمسائے دا کیوں نہیں ہوں احساس کردہ اپنی اولاد دا کیوں نہیں ہوں احساس کردہ اپنی تیاں دا کیوں نہیں ہوں احساس کردہ او دوستا اپنے آلو عیال دا اللہ اکبر رب ذوالجلال دی قسم ہے قیامت دا دن ہوئے گا تے جگان دے بھیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے اے بندہ اللہ دے سامنے کھڑا ہوئے گا تے قدم نہیں ہلا سکے گا
اللہ اکبر. جب تک یہ بندہ 5 سوالوں دا یہ بندہ جواب نہیں دے گا. آیا کہ تینوں عمر ملی سی اے عمر کیویں گزاری آ, تینوں جوانی ملی سی جوانی کتھے لگا کے آیا, تینوں اللہ اکبر مال ملیا تو مال کیویں کما کے آیا, تینوں مال ملیا اے مال کیویں خرچ کر کے آیا, تینوں علم دیتا گیا آیا کہ اس علم تو فائدہ اٹھایا کہ نہ, اس علم تے جناب کنا کو عمل کر کے آیا سے. اور ویرا احساس کر اپنی زندگی دا ذمہ دار بن جا. اللہ اکبر اپنا تے اپنے گھر والے آندا نہیں تے ایک ویلا آنے والا ہے آئے قبر اندر ہوئے گا تے سارے احساس ہو جان گے ساریاں ذمہ داریاں. اللہ میری توبہ آئے فرشتے گرز مارن گے تے یاد آ جان گیا آج کیوں نہیں اپنی ذمہ داریاں نو اللہ اکبر نبھاندا, کیوں نہیں تیرے دل اندر احساس پیدا ہوندا. اللہ اکبر قیامت دا دن ہوئے گا تے سوال ہو جان گے آئے پوچھ لیا جائے گا. اللہ اکبر آنا سونیا او نبی دے صحابہ جنہ اپنی زندگی گزاری آئے احساس تے ذمہ داری دینا ہے. اللہ اکبر اللہ میری توبہ سونیا کدی غور تے کریا کرنا اس عارضی زندگی تے اندر. اللہ اکبر اور کدی تینوں احساس ہوئے نا جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے مومن وہی بندہ ہے جو اپنے واسطے پسند کردا تے اپنے بھائی واسطے بھی اوہ چیز پسند کردا. اور سونیا تیرا دل کردا نا میرا گھر سونا ہوئے, تیرا یہ بھی دل کرنا چاہیے میرے بھائی دا بھی گھر سونا ہوئے. بے شک پیسے دینا یا تھے پر تیرا دل صاف ہونا چاہیے اور تیری مرضی ہے پائی نال تاون کرے یا نہ کرے. اللہ اکبر او ویرا تیرا دل کر دے میں آج کراں تے تیرا اے بھی دل کرنا چاہیے میرا بھائی بھی حج کر کے آئے تیرا دل کر دے میرے تھلے گڈی سونی ہوئے تیرا اے بھی دل کرنا چاہیے میرے ویر تھلے بھی گڈی سونی ہوئے جے تیرا دل کر دے اللہ اکبر اچھا کھاواں تے ویرا تیرا اے بھی دل کرنا چاہیے میرے بھائی دے دسترخوان تے بھی اچھا کھانا کھوے. اور جی میں تو اپنی اولادان دا فکر کرنا ہے کاش تیرے دل اندر اپنے برا دی اولاد دا بھی فکر پیدا ہو جائے. اللہ میری توبہ آج چاچے دروازے ڈھولیں نے آئے کوئی جناب دروازے تی برا دی اولاد نہ آ جائے ہمسایہ نہ آ جائے. او احساس ختم ہو گیا آئے دکھ ختم ہو گئے فکرہ مک گئیاں آج آمدن رحم نازل نہیں ہوندا آئے کدو تیرے دل تے اللہ اکبر کسے دی فکر لگی ہے تیرے دل اندر آئے کدی کوئی احساس پیدا ہوئے تے اللہ اکبر رحم نازل ہوئے نا. اللہ اکبر آئے میرے آقا علیہ الصلوۃ والسلام ایوینی دنیا تو روندے میرے آقا دنیا تو چلے گئے. اللہ فرماندے نے فالا اللہ کا باقی ان نفس کا. اللہ اکبر سونیا اینا پیچھے آئے رو رو کے آئے اپنی جان نہ گوا دیا جائے. اللہ اکبر فَإِن لَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا کہ اللہ اکبر قرآن تے ایمان نہیں لے کے آن گے. آویخ میرے آقا نو اپنی زندگی دے اندر اپنی امت دا کنا احساس ہے. میرے آقا تے مسلح تے روم دے تے امت دے فکر دے اندر میرے آقا سیدی اندر روم دے تے امت دے غم دے اندر میرے آقا دعا اندر روم دے تے امت دے اللہ اکبر احساس اندر میرے آقا نے اپنی ذمہ داری پوری
نبھا دیتی ہے. میرے آقا نے جیڑا جیڑا مسئلہ ہے سی شرع دا مسئلہ ہے میرے آقا نے امت تک واضح کر دیتا. میرے آقا نے ہر قسم دا واقعہ اپنی امت تک واضح کر دیتا. میرے آقا علیہ السلام نے پیارے اپنے جسم تے پتھر برداشت کر کے ذمہ داریاں نبھائیاں نے. میرے آقا علیہ السلام نے شیب ابی طالب دی جیل اندر قید ہو کے اے پتھر اللہ اکبر اے پتھر کھا کے اے پتھر درختاں دکھا کے میرے آقا نے ذمہ داریاں نبھائیاں نے. اللہ اکبر. میرے آقا نو سیدھے دی حالت دے اندر ہائے اوجڑیاں رکھیاں گئیاں. میرے آقا نے ذمہ داریاں نبھائیاں. میرے آقا دے رستے اندر کنڈے کھلارے گئے. میرے آقا نے پھر بھی ذمہ داریاں نبھائیاں. میرے آقا دے کھانے اندر زہر تک ملا دیتا گیا. میرے آقا نے پھر بھی اپنی ذمہ داریاں نبھائیاں. اللہ اکبر. تاکہ میری امت سور جائے. میرے آقا نے احساس کی ہے میری امت بخشی جائے. میرے آقا نے دکھ اٹھا لے. اللہ اکبر. پر اپنی ذمہ داری دا معاملہ اللہ اکبر اختیار رکھے ہے. آؤ پھر میں کیوں نہ کہا اس دنیا کے اندر ہر انسان دا حق بنتا ہے کہ احساس کر جائے اور ذمہ داری اپنی نو نبھا جائے. پر میں اس افسوس والے بات نو کہنا چاہنا ہے آج کوئی احساس کرتا ہے تے اس واسطے کرتا ہے کہ دنیا تے میری بلے بلے ہوئے گی تے لوگ آکھن گے فلانا بڑا کسے دا احساس کرتا ہے. آج کوئی ذمہ داری نبھانتا ہے تے لوگ اس واسطے نبھاندے نے تاکہ لوگاں دے اندر میری اڈی اونچی ہو جائے تے لوگ آکھن بڑی ذمہ داری نبھانتا ہے. نا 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 رب کعبہ دی قسم احساس تے ذمہ داری ہر وہ انسان اچھے طریقے نہ نبھانتا ہے جن میں دل اندر اے ہوئے کہ میں احساس کر لا تے اللہ دی رضا واسطے میں ذمہ داری نبھانا تے اللہ دی رضا واسطے. الحمد